الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. سپیکر والا کتھے وے نو بلاؤ انو سیٹ کرو. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ألم يجدك يتيما فآوى جیڑا حق نہیں مندا ہے درنو جیڑا حق نہیں مندا ہے درنو او ایمان یقین تے نہیں آیا تے عثمان دی شان دا نظریہ شیطان لین تے نہیں آیا تے جیڑا راز عمر دا منکر ہے اور جیڑا راز عمر دا منکر ہے او بشر اج دین تے نہیں آیا. صدیق دا سچ مشکوک ہے. صدیق دا سچ مشکوک ہے تا سچ زمین تے نہیں آیا. رتبہ بشر دا رب دو چند کر دیتا ہے. توجہ رکھنا. رتبہ بشر دا رب دو چند کر دیتا ہے. بشر نور نو رب اپنا پابند کر دیتا ہے. سدرانو زیرے کمند کر دیتا ہے اور سونے دے ذکر نو اتنا بلند کر دیتا ہے. پوا کے سونے نو توجہ بھائی پوا کے سونے نو نبوت دا تاج خدا نبوت دے دروازے نو بند کر دیتا ہے.
سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم امام کائنات پیران پیر نواباں دے نواب میرے تواڈے مرشد پاک جناب محمد الرسول اللہ، میرا ایمان ہے جتنے تسی بیٹھے ہو رات دا کافی سارا حصہ گزر گیا ہے۔ سب تو پہلے میں تواڈا مشکور ہاں، مہمان آیا گجرا والے تو تساں احترام کیتا ہے مولانا ابو بکر معاویہ صاحب انہاں دی گل دی لاج رکھ کے تواڈی عظمت نو سلام میں تسی بیٹھے ہو۔ اللہ پاک تواڈی سب دی حاضری قبول فرما لے۔ میرا ایمان ہے جتنے بیٹھے ہو نبی پاک دے نوکر بن کے بیٹھے ہو، اہل بیت دے مانی بیٹھے ہو، حضرت مولا علی شیر خدا دے نوکر بن کے بیٹھے ہو، تمام اسی غلامان مصطفیٰ تے نبی پاک دا نام آئے باواز بلند درود دی چھال آوے پتہ لگے حضور دے نوکر رات دے 1-1:30 بجے بھی ہوشیار جاگ دے تے بیدار بیٹھے نے۔ میرے تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میں محترم جناب قاری محمد صدیق صاحب اور انہ دے دیگر رفقا معاونین اس علاقے والے اس مسجد دے امام و خطیب نمازی احباب تمام اہل محلہ اہل علاقہ جنہ ساتھیاں پائیاں جدی اس محفل سے جان واسطے محنتاں کافشاں مشورے دیتے نے، دعا گوہاں اللہ پاک سب دیاں محنتاں قبول فرما کے باعث برکت اور باعث نجات بنا دے۔ اردہ گرد تو جنہیں ساتھی سائیڈہ تو دوست احباب تشریف لے آئے نے، ساڑھے بھائی محمد غفار صاحب اللہ پاک انہاں دی تمام ساتھیاں دا آنا قبول فرمائے۔ علماء کرام بیٹھے نے میرے تو قبل، علماء کرام محترم جناب خطیب پاکستان مولانا ابو بکر صدیق معاویہ صاحب بڑا علمانہ فاضلانہ خطاب فرما چکے نے۔ مختصر جہا وقت چند باتاں سن لو تے پھر آپ دعا کریے تے کرو کری چلیے، کیونکہ تسی واہ ہی تھکے پائے ہو، میں نو محسوس ہو رہا تھک گئے ہو نا، جیڑا جیڑا تھک گیا تو چکے ساں کمال ہو گئی اپلے کا لگ گیا، جیڑا جیڑا نہیں نہ تھکیا ہو ہاتھ چکے ذرا میں ویکھاں دیدار کراں ذرا تواڈا، اور پچھلا محلہ بھی چکے نا، میں نو سارا نظر آؤں پہ اینک نہیں لگی اللہ دے فضل نیچے کر لو سارے حضور دے نوکر ہو۔ میں ایک دعا دے چلا مسافر آیا ماں جتنے اتھے بیٹھے ہو جویں اتھے بیٹھے ہو نا، اللہ تو انو سارے انو رات دے 1-1:30 دا ٹائم ہو گیا ہے، اے مسافر دی دعا رد نہیں جی کردہ اللہ تے دعا کر چلا جویں اتھے اکٹھے بیٹھے ہو اللہ ہر سال فیملیاں سمیت ایویں روضہ رسول دے سامنے بیٹھا نصیب فرما دے، اللہ ایویں بیت اللہ دے سامنے بیٹھنا نصیب فرمائے، ایک بار نہیں 2 بار نہیں جدوں تک تواڈیاں زندگیاں نے اللہ ہر سال لے جاوے۔ توجہ فرمانا ذرا، میں بلا تمہید گفتگو شروع کرنی چاہنا کیونکہ میں نے عنوان دیتا ہے یتیموں کے آنسو تے والدین دے نال محبت، میں دیتے کچھ گزارشات پیش کراں گا، توجہ فرمانا۔ فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى۔ توجہ فرمانا ذرا غور کرتے جانا، سپیکر والا کتے وے
اے دی بیس کٹاؤ میرا مکھنے دی بیس کٹاؤ اللہ آواز کھول کے بیس کٹاؤ توجہ توجہ میں ابتدائیہ کلمات دے اندر ایک دو باتاں ضرور کیتا کرنا آج میں تواڈے نال بھی کرنیاں چاہنا اور بڑی محبت دے نال بڑے پیار دے نال کرنیاں چاہنا سونیاں آنا آج ہر بندہ پریشان ہے او کو مرضاں لے کے بیٹھے او کو قرضے لے کے بیٹھے کو دکھ لے کے بیٹھے کو پریشانیاں لے کے بیٹھے کتے ماں باپ اپنی اولاد تو تنگ نے کتے اولاد اپنے ماں باپ تو تنگے کتے خاوند اپنی بیوی تو تنگے بیوی اپنے خاوند تو تنگے پرا تو تنگے ہر بندہ نمازی تو تنگے گوانڈی تو تنگے کو کاروباری ہے تاں پریشان ہے امیر ہے تاں پریشان ہے کو غریب ہے تاں پریشان ہے گل کیے وجہ کیے کوئی لاک ڈاؤن دا شکار ہویا ہے کو کرونیاں دا شکار ہویا ہے آنا گجرا والے تو آن والا مہمان تینوں بڑی محبت نال دس چل ہے سونیاں آجا قرآن دے نیڑے آجا میرے پیغمبر میرے آقا میرے تیرے پیر میرے تیرے مرشد آزم دے سینہ پاک دے جس کتاب نو میرے رحمان نے اتارے آئے اس کتاب دے نیڑے آجا اور قرآن دے نیڑے آجا اور قرآن نال محبتاں پال ہے اور قرآن دے نال پیار پال ہے اور قرآن نو سینے نال لال ہے سونیاں اور قرآن نو اپنے گلے دا ہار بنا لے اپنے سر دا تاج بنا لے اپنی زبان دا ورد بنا لے اور قرآن پڑھنا سونیاں قرآن پڑھنا تیرا کم میں اور قرآن نال محبتہ پانیاں تیرا کم میں اور قرآن نو سینے نال لا لینا تیرا کم میں اور تیری زندگی دے سارے دکھانوں سکھاں چے تبدیل کرنا میرے رحمان دا کم میں میرے رحمان دا کام میں اللہ تواڈی محبت قبول فرمائے تسی سارے بھی زندہ باد ہو اللہ تینو جلدی میرے نال مکے مدینے لا جائے توجہ فرمانا ذرا غور کرنا قرآن پڑھ لے اور میرے پیغمبر دے نوکر حضرت صدیق قرآن دے کاری حضرت فاروق اعظم قرآن دے کاری حضرت عثمان قرآن دے کاری حضرت مولا علی شیر خدا دی گل آئی تینو لگ دیا سنا دیا کڈا سونا لگدا جے نام علی دا کڈا سونا لگدا جے کڈا پیارا لگدا جے کڈا سونا لگدا جے کڈا آلہ لگدا جے کڈا مٹھا لگدا جے نام علی دا کیوں پنگیاں نو مننے غلام علی دا کڈا سونا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا میں جملہ مکمل کرا جڑا علی دا نوکر بیٹھا ہے جڑا اس عظیم کرانے دا نوکر بیٹھا ہے جڑا نوکری چے شامل ہونا آیا ہے اور محبت نہ دوے بازو لہرا کے آج محبت دا ثبوت دے گا جملہ مکمل کر لین دیو خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا پنگی کی جان مقام علی دا اور چرسی کی جان مقام علی دا شرابی کی جان مقام علی دا بس مومن مسلمان ہی جان مقام علی دا
اور کڈا سونا لگدا جے میں تینوں دسنا پیا حضرت مولا علی قرآن دے کاری حضرت حسن و حسین قرآن دے کاری اے قرآن دے مانی قرآن نال محبتاں کرن والے اہل بیت قرآن نال محبتاں کرن والے آنا پھر اسی بھی اہل بیت دے نقش قدم تے چل کے قرآن نو سینے نال لالویے میرے حسین نے کربلا دے میدان دے اندر کربلا دے میدان دے اندر سینے تے وار کھا دینے پر قرآن نو نیچے نہیں ڈگن دیتا نانے دے دین نو بلند کیتا ہے اور قرآن دی عظمت نو بلند کیتا ہے توجہ فرمانا کیونکہ اے سیدہ زہرا دے بیٹے نے اللہ غور کرنا ذرا محبت نال پیار نہ توجہ فرمانا قرآن پڑھ لے میں نہیں کہنا تو روز قرآن دا ایک سپارہ پڑھیا کر میں نہیں کہنا تو روز قرآن دا ادھا سپارہ پڑھیا کر میں نہیں کہنا تو روز قرآن دا ایک رکوع پڑھیا کر کیونکہ بڑا مصروف ہوئے گا تیرے کل ٹائم کوئی نہیں ہوئے گا پر سونیا میں تینوں اینی گل ضرور کہہ جانا چاہنا یار ایک ایت پڑھ لے ایک ایت پڑھ لے وہ ایک ایت پڑھنا سونیا تیرا کم میں جدو کل قیامت دا دن ہوئے گا رب دی عدالت لگی ہوئے گی جدو تیرا میرا نام اعمال کھلے گا نا جڑے ویلے عدالت الہی ہوئے گی اوتے نبی پاک بھی ہونگے اوتے صدیق بھی ہونگے اوتے انبیاء بھی ہونگے اوتے اولیاء بھی ہونگے اوتے مولا علی بھی ہونگے صدیق عثمان عمر حسن و حسین بھی ہونگے اوتے جدو تیرا میرا نام اعمال کھلے گا نا میرا ایمان سونیا جدو آپ تیرے میرے نام اعمال دے وچوں روز دی ایک ایت سونیا ایک ایت نکلے گی نا میرا ایمان ایک ایت اور قرآن دی تلاوت دی وجہ تو اور قرآن دی محبت دی وجہ تو اللہ پاک میرے تیرے تے راضی ہو جائے گا نبی پاک راضی ہو جان گے اللہ راضی ہو کے قرآن دی محبت دی وجہ تو میں نو تینو جنت چے حضور دا ساتھ عطا کر دے گا حضور دا ساتھ دے گا او دی قسمت نو سلامے جنہوں نبی پاک دا ساتھ مل جائے میرا دل کردہ میں او دا متھا چم لواں جنہوں اللہ نے نبی پاک دا گوان دینا ہے نبی پاک دا ساتھ دینا ہے دنیا تے ترسی پئیے غور کرنا فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی سن لے قرآن سن لے میں تینوں ایتھوں گل سنانی چاہنا میرے پیغمبر دنیا تے نہیں آئے میرے پیغمبر دے آن تو پہلے بابا فوت ہو گئے سونیا آج یتیماں نو نیچ جاننا ہے یتیماں تو نفرت کرنا ہے یتیماں نو کٹیا سمجھنا ہے نا سونیا کدی کسے نو کم تر نہ سمجھی کدی کسے نو حقیر نہ سمجھی سونیا عزت ذلت دا مالک کون ہے وہ عزت ذلت دین والا رحمان اولاداں دین والا میرا مالک سونیا اس واسطے کسے غریب نو اپنے تو حقیر نہیں سمجھنا کسے یتیم نو اپنے تو کم تر نہیں سمجھنا نہ نفرت کریا کر اینا نہ مانیا تو نہ نفرت کریا کر میرے پیغمبر نے حکم دیتا ہے فرمایا لوگو یتیماں نال پیار کریا کرو یتیماں نال محبت کریا کرو میرے پیغمبر
پیغمبر نے یتیماں نال پیار کر کے وکھایا ہے، میرے پیغمبر نے یتیماں نو اپنی خوشیاں چ شامل کر کے وکھایا ہے، میرے پیغمبر نے یتیماں نو سینے نال لا کے وکھایا ہے، میرے پیغمبر نے اور یتیماں نو اپنے گھر چ وسا کے دکھایا ہے، میرے پیغمبر نے یتیماں نال محبت کرن والے واسطے انعام تے نعمتاں تے جنت دے اعلان کر دیتے نے۔ غور کرنا ذرا توجہ فرمانا، میرے پیغمبر نے فرمایا ہے، فرمایا جیڑا بندہ یتیم نال پیار کر دے، یتیم نال محبت کر دے، کیونکہ سونیا جن نے اے دور ویکھیا ہوئے او دے نالوں والا ود کے کون جان دے یتیمی دا دور کی ہوندا ہے، اور کی ٹھوکراں وجدیاں نے، اپنے بھی بیگانے بن جاندے نے، چاچے تے تائے بھی چھڑ جاندے نے، مامے بھی چھڑ جاندے نے، سارے چھڑ جاندے نے، صرف اس گل تو انہاں دے پلے کی رہ گیا ہے، یتیماں دے پلے کی رہ گیا ہے۔ اوے اے تے رسم دنیا ہے نا سونیا، دنیا پیسے نو سلام کر دیئے، سونیا دنیا دولت نو سلام کر دیئے، پر میں قربان آمینہ دلال دی محبت ہو، میرے پیغمبر نے فرمایا ہے، حضور پاک فرماندے نے، آقا فرماندے نے، فرمایا جڑا غریب ہے ماڑا ہے پر صحابہ دا نوکر ہے، میرا غلام ہے، قرآن حدیث نال محبت کرن والا ہے، عمل کرن والا ہے، کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک غریبانوں امیراں نالوں 500 سال پہلے ہی جنت عطا کر دے گا، اور پہلا جنت دے دے گا۔ آنا پھر ایویں دل چھوٹا نہ کریا کر، ایویں دل چھوٹا نہ کریا کر، دنیا تے لنگی جانی ہے، کسے دی غربت چے لنگ دیئے، کسے دی امیری چے لنگ دیئے، توجہ رکھی ذرا غور کردہ جاوی، میرے مصطفیٰ نے فرمایا ہے، آقا فرماندے نے، جڑا بندہ یتیم نال پیار کردہ ہے، یتیمہ نال محبت کردہ ہے، کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک اس بندے نو اپنی جنت عطا کرے گا، اور صرف جنتی نہیں ہو، صرف جنتی نہیں ہو، میرے مصطفیٰ نے فرمایا ہے، جیڑا یتیم دے سر تے دستے شفقت رکھ دے، یتیم نو سینے نال لاندہ ہے، انہوں دے باپ دا پیار دین دی کوشش کر دے، او دیاں خواہشاں پوریاں کرم دی کوشش کر دے، او دے نال محبت کر دے، او دے کھان تے پین دا، او دے رحم تے سہن دا خیال کر دے، میرے آقا فرماندے نے، کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک اس بندے نو جنت وچ میں محمد دا گوانڈ عطا کر دے گا، جنت چے گوانڈ عطا، سونیا تو رحمان تو مہربان تو قدردان تو بخشنہار، اللہ رات دا سوا ایک ہو گئے، اے تیرے نبی دے غلام بیٹھے نے، اے تیرے نبی دے نوکر بیٹھے نے، اللہ اے تیرے نبی دے غلام تے نوکر بیٹھے نے، سونیا مالکہ خالقہ، اے صدیق دے مانی، اے صحابہ دے محب، اے حسن و حسین دے نوکر، اے اہل بیت دی نوکری کرنے والے بیٹھے نے، اللہ اینا سب دا بیٹھنا قبول کر لے، اسی گناہگاراں خطاکاراں سیاہ کالا، پر تیرے درد سوالیاں، تیرے درد منگتے آ، ربا تو اس ویلے آسمان دنیا تے آ جانا ہے، اس مجمع جو بڑے بڑے دکھی بھی ہونگے، بڑے بڑے بیمار بھی ہونگے، سونیا اسا کل قیامت نو جنت ویچ جانا ہی جانا ہے، پر سونیا سانو وہ جنت نہیں چاہی دی جدے چے حضور دا ساتھ نہ ہوئے، میں ایک دعا کرن لگا، آمین کہہ دیا جے، رحمان قبول کر لے گا، آج دی اس محفل دے اندر کسے غلط فہمی چے نہ روی، صرف تو نہیں بیٹھا بلکہ
اے رب دے نورانی فرشتے بھی بیٹھے ہوئے نے تیری مسجد بھری ہوئی ہے بازار چ کھڑے ہون گے فرشتے نورانی فرشتے بھی آئے نے سونیا اج جننے بیٹھے آنا اللہ سانو سارے آنو قیامت والے دن جنت چے حضور دا ساتھ عطا کر دے حضور دا ساتھ عطا کر دے توجہ رکھنا ذرا جڑا یتیماں نال پیار کر دے یتیماں نال محبت کر دے فرمایا اونوں حضور دا ساتھ ملے گا گوانڈ ملے گا او کیویں دا گوانڈی ہوئے گا ایک گوانڈی ہے تیری مسجد دے نال دا کرانا او بھی تے گوانڈی ہے درمیان وچ دیواراں نے او تیرے گھر دا نال والا گھرانہ تیرا گوانڈی ہے درمیان وچ دیواراں نے فیکٹری والا فیکٹری والے دا گوانڈی ہے فیکٹری والا فیکٹری والے دا گوانڈی ہے درمیان وچ دیواراں نے دکاندار دکان والے دا گوانڈی ہے درمیان وچ دیواراں نے ہائے ہائے درمیان وچ دیواراں نے سونیا قیامت نو حضور دا ساتھ کیویں ملے گا میرے پنڈی سیٹ جتھے آوے سپیکر سیٹ اینو نہ چھیڑی توجہ فرمانا ذرا غور کرنا کیویں دا گوانڈ پونا ملے گا میرے پیغمبر نے فرمایا ہے آقا فرماندے نے او جنت وچ میرے نال انج ہوئے گا جویں رب نے اے دو انگلاں اکٹھیاں بنائیاں نے اوے انگلاں کدے کدے جدا بھی تے ہو جاندیاں نے نا دنیا دے اندر کسے نو داتری وج گئی آ کسے دی انگل ٹوکے چے آ گئی جدا ہو گئی ہائے آسمان تو آواز آندی ہے میں جنوں اپنے پیغمبر دا ساتھ دیاں گا پھر کدے بھی انہوں اپنے محبوب تو جدا نہیں ہون دیاں گا جدا نہیں ہون دیاں گا ہائے ہائے کڈیاں بختاں والا اس واسطے میں تینوں کہاں گا لب لے اپنے محلے وچ لب لے کیڑے یتیم نمانے نے لب لے اپنے پنڈ وچ لب لے کیڑے یتیم نمانے نے انہاں نال پیار پا لے محبت پا لے جنت کما لے حضور دی رضا للہ رب رحمان دی مدد للہ یتیماں نال پیار کر کے غریباں نال محبت کر کے احساس پیدا کر لے ہمدردی پیدا کر لے سونیا آج تیرا پتر تینوں ڈیمانڈ کرے بابا مجھے فلاں چاہیے بابا مجھے موٹر سائیکل چاہیے بابا مجھے سائیکل چاہیے بابا مجھے موبائل چاہیے بابا مجھے ٹیب چاہیے بابا مجھے جناب لیپ ٹاپ چاہیے بابا مجھے فلاں چیز چاہیے تو بغیر سوچن تو بغیر سمجھن تو جناب انہوں لیا کے دینا آنا لے پترا او تیری بیٹی منگے نا بیٹی نو ناز ویچ پال لے بیٹی نو شہزادیاں دی طرح رکھنے نا او کدے تصور دی دنیا تے جانا او جنہ نمانیاں تے باپ فوت ہو گئے او تیرے پنج چک دی او تیرے پنج چک دے قبرستان تے جا سدے لے او دسنا او نہ بچیاں دیاں خاشاں کون او خاشاں تے دور دی گلے سونیا او ندیاں نوڑا کون ڈورے گا سونیا یاد رکھ لے یتیمی دا دور بڑا اوکھا ہوندے اوے بڑیاں ٹھوکراں وجدیاں نے اوے بڑے بڑے تانے وجدے نے بڑے بڑے مینے مرد وجدے نے پر میں قربان ہو دی قدرت تو آسمان تو آواز ہوندی ہے وہ چاہے تو قطروں کو سمندر کر دے وہ چاہے تو یتیموں کو پیغمبر کر دے وہ چاہے تو یتیموں کو پیغمبر کر دے عزت او دینا ہے توجہ رکھنا ذرا اور سونیا اور پچھلا سال سی لاک ڈاؤن ہویا کرونا آیا رمضان دا آج جی میں ایک نیوز چینل دے ایک خبر پہ سندا سا ایک بیوہ خاتون دا انٹرویو پہ سندا سا او دیاں چیخاں نکل گئیاں انٹرویو دین
دے آؤ آئے نہیں بی بی یہ گل کی ہے کیوں رو پئی ہے اینی دنیا ویندی ہے بھئی کیویں دکھی ہو کے رونی ہے سونے جیڑی خاتون بیوہ ہو جائے انجی سمجھ لے جی میں تختاں تو ڈگ پئی ہے اوے انہوں تے او جیڑا خاوند انہوں اپنی ملکہ بنا کے رکھ دازی خاوند فوت ہو گئے تے عورتانوں بیچاریاں لوکاں دے گھران دے پانڈے مانجنے پہ جاندے نے کادے واسطے ماما اپنے بچے پالن واسطے اپنا آپ پول جاندیاں نے اوے ماں باپ اپنی اولاد نال اوے باپ دا آخری ٹائم ہووے نا آخری ٹائم ہووے اونوں ہور کچھ یاد نہیں آندا او اکو گل کہے گا اے میرے چھوٹے چھوٹے معصوم بچے نے اوے میرے نکے نکے معصوم بچے نے انہاں دا کی بنے گا انہاں دی کون رکھوالی کرے گا انہاں دا محبت تے لاڈ پیار کون کرے گا اے ماں باپ دیاں بے لوز محبتاں نے اے ماں باپ دا بے لوز پیار صدقے تے قربان جاواں توجہ رکھی اے بی بی رو لگ پئی ہے کہن لگی رمضان دا مہینہ تے میرے خامد نو کتے محنت مزدوری واسطے تھا نہیں لب دی پئی رمضان دا مہینہ اللہ نے تیاں تے پوت دیتے نے 5 دن ہو گئے گھر وچ کھان نو شے کوئی نہ گھر دے اندر کھان نو چیز کوئی نہ اللہ اللہ جڑے ویلے ایک دن ایسا بھی آیا ہے روزہ رکھیا ہویا ہے تے بچیاں نے روزہ پانی نال کھولیا ہے او تیرے دسترخانہ دے او 100 ایٹم پیاں ہوندیاں نے افطاری دے ویلے دسنا او اسی صرف اپنے پیٹ دے یاد پھیرنے ہاں اپنے ٹھڑ دے یاد پھیرنے ہاں ازاں نہیں ویکھیا میرا سکا پرائے پتہ نہیں شام دا آٹا بھی ہے ایک نہیں ازاں نہیں کدی پتہ کی دا سردی آ گئی ہے میرے سکے ویر دے بچیاں دے کول پانو کپڑے بھی ہے لیکن نہیں میرے نال چل لاؤ میں تینوں کنے یتیم نمانے ورک شاپاں چے رول دے وکھانا میں تینوں کنے یتیم نمانے ہوٹلاں تے ریسٹورنٹاں تے تکے کاندے وکھانا اور جنہ بچیاں دی عمر کتاباں پھڑ کے اور بستے پا کے سکولاں جے جان دی ہوندی ہے نا اور نہ معصوماتاں جے اور رینج دے پلاس ویکھے اساؤ سونے انہاں دے ہاتھ کالے ویکھے کس وجہ تو کہ باپ فوت ہو گیا ہے باپ دنیا تو ڈر گیا ہے لوگو سیانے آمدے نے وہ باپ دے سر تے چاہ پورے ہوندے نے اور باپ ٹر جائے پھر صرف لوڑائی پوری ہوندیاں نے خدا دی قسم مسجد چے بیٹھا اور باپ وضو بیٹھا رحمان ویندے پیا لوگو ماں باپ دی جدائی دی اندر میں بڑے بڑے پہلواناں نو کنداں چے ٹکراں مار دیاں روندیاں ویکھے آئے اور ماں دی جدائی جے اور کئی ایسے بھی ہے نے پچھلا رمضان سی رمضان دا مہینہ تے ماں زندہ ہائے ہائے سونیا جان ہے اور ماں کیسا انمول خزانہ ہے انمول رشتہ ہے ادھر میرے وال کرو جی انمول رشتہ ہے توجہ فرمانا کیسا انمول پیارا رشتہ ہے جڑے ویلے سہری دا ٹائم ہووے نا او ماما والیو ذرا توجہ تے کرے آجے یار جڑے ویلے سہری دا ٹائم ہو جائے نا تے ماں آوازہ دین دیئے پترا اٹھ جا اٹھ کے روزہ رکھ لے ادھے جناب پہنا آوازہ مار دیا نے میر جی اٹھانا کھانا کھا لو بیوی آوازہ مار دیئے بچے آوازہ مار دینے اب بندہ نہیں اٹھ دا جوان نہیں اٹھ دا تے ماں آئے ماں دی عظمت نو سلام ماں پتہ کی کر دیئے کھانا پکان دیئے اوے اج جناب کھانے دی ٹرے پڑ دیئے
नाल पानी दा गलास लैंदी है, लैके पुत्र दी चार पाई ते आ जांदी है। मेरा पुत्र भुखा ना रह जाए, पुत्र मेरा रोजा रख लवे। आके उत्ते ही कूली करांदी है, अपने हत्थां नाल लुकमे तोड़ तोड़ के खिला, अपने हत्थां नाल लुकमे तोड़ तोड़ के मां खिला देंदी है। और पुत्र उतो एदी अख नहीं खुलदी ते मां दी कदर भी कोई नहीं। ए खाना भी खांदा पिया ते सौंदा भी है पिया। और कदर उदों हुंदी है रमजान दा महीना आ गया है, रमजान दा महीना आ गया है। हुण सैरी दा वेला हुंदा है ते कंधा जे टकरा मारदा है ते किचन दे दवाले चक्कर लांदा है। मां मैं तेनू लभना फिरना वा, तू किथे टुर गई है। ऐडियां गूड़ियां जग ते छावां लभदियां नहीं, टुर जान एक बार ते मावां लभदियां नहीं। और पुत्र भावें लख जहान तो मिलदे ने, पर मावा आखर सारे जग तो चंगे ने। होर किसे दो इंज वफावा लभदियां नहीं, टुर जान एक बार ते मावा लभदियां नहीं। और मंदा मुँह चो बोल जे निकले टोक दिया, चंगी माड़ी था तो मावा रोक दिया। और मुफ्त जेडिया नेक सलावा लभदियां नहीं, टुर जान एक बार ते मावा लभदियां नहीं। और मां दा शाकिर अंत विछोड़ा से नाए, फिर आप ही डिगना आप ही उठना बहना है। मेरा पुत बिस्मिल्ला, पुत बिस्मिल्ला दिया फिर सदा लभदियां नहीं, टुर जान एक बार ते मावा लभदियां नहीं। ऐडियां गूड़ियां जग ते छावां लभदियां नहीं, टुर जान एक बार ते मावा लभदियां नहीं। कम एक आखा तैनू यारा कर जावी, किते मां दे मरन तो पहला पहला मर जावी। एवें रौले पाना कावा लभदियां नहीं, टुर जान एक बार ते मावा लभदियां नहीं। सोनिया कदर कर ले, कदर कर ले। तवज्जो फरमाना जरा मेरे तेरे मुर्शद पाक जनाबे मुहम्मद सल्लल्लाहु। थकते नहीं गए? और जेड़ा नहीं थके हाथ चुके जरा, अद्धे थके बह नहीं। मैं मकान लगा, तवज्जो तवज्जो गौर करना जरा। सोने गौर कर ले, तवज्जो फरमाना जरा। मां दी कदर कर ले। जेड़े वेले बाप फौत हो जाए ना, बाप फौत हो जाए, अफतारी दा टाइम होवे, बाप जिंदा होवे, अपने बेटे नू फोन कर दे, बेटा किथे में आ जाना, रल के अफतारी कर लवीए, रल के अफतारी करिए। अज बाप फौत हो गया है, बाप फौत हो गया, अफतारी लेके बैठे ते बाप नाल कोई नहीं, ते चीका मार मार के रोंदा है। और कदर कर ले, याद रखी यतीम उन्हें देरा नहीं लगदियां, लखों कप हुन्या देरा नहीं लगदियां। जेड़ा रहमान इज्जत दे सकदा है वो लै भी सकदा है, जेड़ा मालिक दौलत दे सकदा है वो लै भी
نہیں سکدا ہے مان نہ کری کدی اولاد تے مان نہ کری کدی طاقت تے مان نہ کری کدی جوانی تے مان نہ کری کدی بلڈنگاں تے مان نہ کری کدی گڈیاں تے فیکٹریاں کاروباراں تے مان نہ کری کیونکہ جڑا دین تے قادر ہے او لین دے بھی قادر ہے او واپس بھی لے سکدا ہے غور کری میرے پیغمبر دا کرانا میرے مصطفیٰ دا کرانا ہے کرانے تے حضرت سیدہ کائنات اماں جی عائشہ آخری گلاں اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا این جناب والا اماں جی عائشہ دے دروازے تے دستک ہوئی ہے ایک عورت آئی ہے اے جناب دو بچیاں نال نے آئے کہنے لگی میں بیوہ ہو گئی ہاں میریاں بچیاں یتیم ہو گئی نے تے کو کھانو ایج دیو سیدہ کائنات نے کھجوراں لیاں اینو دیتیاں 3 کھجوراں آئے نبی دے کرانے تے کوئی سوالی آوے تے خالی جاندہ او خالی نہیں جانا نبی کا گرانا بڑی شان والا نبی کا گرانا بڑی شان والا نبی کا گرانا بڑی شان والا علی کا گرانا بڑی شان والا جو بلال دیکھا تو بولی یہ دنیا نبی کا دیوانہ بڑی شان والا بڑی شان والا میرے پیغمبر دے دروازے تے آئی ہے کھجوراں دتیاں 3 انہیں ایک جناب انج پھڑی ہے ایک سجے پاسے بیٹی نو ایک کھبے پاسے بیٹی نو دتی ہے انہاں تیاں نے کھا لئی ہے آپ اج کھادی نہیں تیاں کھا کے اج ماں دے چہرے ول ویندیاں نے پئیاں ماں نے تو اسے کیتے کدھر دے دتی سیدہ کائنات ویندیاں نے پئیاں ویکھیا اے بی بی چلی گئی ہے تھوڑا جیا ٹائم لنگیا میرے مرشد پاک آ گئے سیدہ عائشہ نے صدیقہ کائنات نے ساری گل سنائی ہے سونیا ایک عورت آئی سی انہیں اینجا پیار کیتا ہے یتیم بچیاں نال میرے پیغمبر نے فرمایا ہے حضور فرماندے نے انہیں اپنی یتیم بچیاں نال پیار کیتا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک بغیر حسابوں اس عورت نو جنت عطا کر دے گا رب نو جنت دے دے گا توجہ فرمانا آخری گلاں نے میں تینوں لے چلا ایک کرانے اچے ہستیاں اچیاں میں تینوں حضرت مولا علی دے کرانے تے لے چلا اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے اچھی آنکھو اچھی آنکھ نہ دعا کرنی ہے میں بھی اچھی آنکھو اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے وہ میرا علی میرا علی میرا علی ہے وہ میرا علی میرا علی میرا علی ہے دلہن بنی ہے فاطمہ دلہا ہے مرتضیٰ دلہن بنی ہے فاطمہ دلہا ہے مرتضیٰ بن ٹھن کے یہ بارات مدینے کو چلی ہے وہ میرا علی میرا علی میرا علی ہے علی پاک دا گھرانا ہے انج حضرت مولا علی یتیماں نال کیویں پیار کردے تفصیلاً گلاں پھر کدی ہون گیاں انج دروازے تے دستک ہوئی ہے علی نے روزہ رکھیا ہے علی نے روزہ رکھیا ہے علماء کرام بیٹھے نے اللہ اللہ توجہ فرمانا علی نے روزہ رکھیا سارے گھرانے نے روزہ رکھیا ہے تے جناب علی سارا دن مزدوریاں کر کے
اوے اے سیداں دا کرانا ہے، اے میرے پیغمبر دے دماد دا کرانا ہے، ادھر نبی دا کرانا ہے۔ سوالی آوے اپنے منہ چو کڈ کے سوالی نو دے دے، ادھر نبی دے ویر نبی دے دماد نوکر دا کرانا حضرت علی دا کرانا ہے۔ سوالی آوے خالی نہیں جانا، توجہ فرمانا، ابتے جنابے والا سوالی آئے، دروازے تے دستک ہوئی ہے، مندک کر باب کونے، دروازہ کھولے میں یتیم آیا ماں کو کھانو چیز ہے جی دیو، ایک روٹی انہوں دے دیتی، دروازہ کھٹ کے جناب ایک فقیر آیا، ایک روٹی انہوں دے دیتی، پھر دروازہ کھٹ گیا، مسکین آیا، ایک روٹی انہوں دے دیتی۔ آسمان تو اللہ فرمان دے جبریل جی رب جلیل فرمایا جلدی کرنا، آج میرے نبی دے دماد نے ایڈا وڈا کام کیتا، جانا قرآن لے جاؤ۔ آسمان تو قرآن آ رہے ہیں، فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ آسمان تو آواز آندی ہے، اے پیارے علی جی تسا سوالی آئے سر، انہاں نو دیکھ کے یتیم آیا، مسکین آیا، قیدی آیا، انہوں دیکھ کے میں رحمان نو راضی کیتا ہے۔ اور جملہ سن کے جیڑا علی دا نوکر ہے بلند والا سبحان اللہ آکے کا گل سنے آنے، آسمان تو آواز ہوندی ہے پیارے علی یتیم نال، مسکین نال، قیدی نال اور بھوکے نال محبت کر کے تو میں رحمان نو راضی کیتا ہے۔ جا پیاریا کل قیامت نو میں جنت چے تینو جنتی نعمتاں دے کے رحمان خود راضی کر دیا گا۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ کریے دعا جی۔ اچھا ماشاءاللہ۔ احسان سٹی سینٹر والے انہاں دے والد محترم حضرت مولانا محمد عبداللہ وفات پا گئے نے، انہاں تواڈے والد صاحب دا نا انہاں دے اللہ پاک انہاں دی مغفرت فرمائے۔ دیگر تسی جتنے بیٹھے ہو جدے جدے والدین زندہ نے وہ خوش نصیب ہے، اللہ پاک سب دے والدین و صحت ایمان تندرستی والی لمبی زندگی نصیب فرمائے، تو جنہ جنہ دے فوت ہو گئے نے اللہ پاک جنت الفردوس عطا فرمائے۔ جنہ کل اولاد کوئی نہیں اللہ انہوں نیک نورینہ صالح اولاد دے وے۔ قاری صدیق صاحب اللہ پاک انہوں ہیریاں ورگے پتر دے وے، حضرت اسماعیل جیسے فرما بردار بیٹے دے وے۔ دعا فرما لو یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ سونیاں جتنے بیٹھے نے انہاں ساریاں دا بیٹھنا قبول فرما۔ رات دا پچھلا پیر ہو گیا ہے سونیاں، تو آسمان دنیا تے آ گیا ہے، خالی نہ موڑی خالی نہ موڑی۔ اے تیرے نبی دے غلام بیٹھے نے چولیاں چک کے، انہاں چولیاں نو خالی نہ لٹائیں، اج خیر پا دے ملنگانو۔ اللہ ساڑے سب دے چکے اتاں دی لاج رکھ کے دعاواں قبول فرما۔ گناہگار خطا کار اللہ غلطیاں درگزر فرما۔ جنہ جنہ دے ماں باپ زندہ نے صحت ایمان والی لمبی عمر نصیب فرما۔ جو جنہ دے فوت ہو گئے اللہ میرے ابو جی ٹر گئے، سی ڈی والے بھائی نہ دے والد دیگر جتنے بیٹھے نے اگر کسے دے والد یا والدہ فوت ہو گئے تینو تیری بزرگی دا واسطہ ہی ساڑھے ماں پیانو تتیاں عواما تو بھی بچا لے۔ اللہ جنت الفردوس عطا فرما، بشری تقاضے نال جو خطاواں ہوئیاں در گزر فرما۔ اسی تیرے نبی تے غلام تے
نوکراں تیرے گناہگار بندیاں سونے سانو کرونیاں تو لاک ڈاؤناں تو بیماریاں وباواں تو مصیبتاں محتاجیاں تو طوفاناں تو ایکسیڈنٹ حادثات تو نظر بد جادو ٹونے کینے بغض آستان دے اثر شریران دے شر شیطان دی شرارت تو دشمن دی مخالفت تو بری موت قبر شردیاں سختیاں جہنم دے عذاباں تو محفوظ فرما ریاکاری غرور تکبر لالت دمے تو اپنی ناراضگی والے اعمال تو سونیاں سنو سب نو محفوظ فرما مرنا تے مقدر قرآن و حدیث بیان کرتے ہیں شہادت دی موت نصیب فرما سانو سب نو 5 ٹائم دا نمازی بنا ویڈیو والے ساؤنڈ والے اسٹیج سیکٹری علماء کرام دانے صدیق صاحب جنہاں کھانے دا اہتمام کیتا میرے بھائی غفار صاحب دیگر جتنے بیٹھے نے اللہ انہاں سب دا آنا بیٹھنا سننا سنانا میب دا اپنے دربار کے قبول فرما سب تے راضی ہو جا 5 ٹائم دا نمازی بنا نمازاں تے سستیاں ہو جاندیاں نے تم بخشنا لے اللہ معاف فرما خطاب وچ کو وعدہ کرنا ہویا تے درگزر فرما اللہ خالی نہ موڑی کئیاں دیاں دل وچ نے اللہ نیک مراداں پوریاں فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.